گھر چ ادو نہیں گئی جدو ہر کوئی آندا ویندا نواں در بنیا بی بی اندر داخل ہوئی تھوڑی دیر تو بعد آسمان مسکرائے زمین نے فخر کیتا حور غلمان نے سر آخنے شروع کیتے کائنات ذرہ ذرہ خوش ہویا ہے فطرت دا ہر نظارہ خوش ہویا ہے خوش کیوں نہ ہوے گا علی جو دنیا تے آ گیا ہے پہلے علی دی اما کعبے چ پھر علی بادشاہ ہے علی والے آؤ اللہ دے گھر بابا جی اللہ دے گھر اللہ دے دو مہمان بنے علی اور علی دی پاک اما شیر سننا تنویر عباس علی اور علی دی پاک اما اللہ دے گھر اللہ دے دو مہمان بنے اس بے نیاز اللہ نے کائنات دے خالق اللہ نے پنجا بارہ چوڑا دے خالق اللہ نے روح الامین استاد الملائکہ جبریل نو اللہ آرڈر کیڑا دیتا ہے نوکر بن کر تو جگ دیا سلطان دی تیری پھول کعبے اندر میرے دو مہمان دی واہ بھائی واہ سارے سارے بولو حیدری خوش بیٹھے ہو بابا جی مولا بچیاں دی زندگی کرے شفقت بھائی اللہ جبریل نو آرڈر کیڑا دیتا ہے نوکر ذات علی دی بات علی دی رب نو ڈھیر پیاری ہے ہکو رزق بناون والا کھاندی دنیا ساری ہے سبحان اللہ سبحان اللہ امام حسین تو کہیں دا محتاج نہ کرے زمانہ علی والے دا محتاج ہوئے ایک شیر قصیدہ میں ایک شیر قصیدہ دا کافی پڑھ گیا برائے تاجیل لہور امام زمان علیہ السلام بلانتار سلوات ایک قصیدہ میں پورے ملک پڑھے ہے ذاکرین کو لو علماء کو لو سنیا شیعوں کو لو میں دعا لئیے اس قصیدے تھے ایک قصیدہ جڑے باہن پہ پڑھنا علی کی محبت علی کی محبت میں جنت نہ جائیں علی کی محبت کی توہین ہے واہ واہ جیو بھائی جیو آؤ آؤ بسم اللہ سیدادہ بہت اچھا مدا خان ٹھیک ہو تسا میرے پاس ویکھو ایک شعر سنو زاکری ونڈے بھین بھرا دی جویں جویں کہنوں حصے خیراتا ملیاں ایسا زور پہن لائی کھلے ہیں ہن تو آڈی ڈیوٹی میں کرنی ہے مل کے نعرہ حیدری سبحان اللہ انہاں دی کیا بات ہے مولا جان تو ساتھ پہ نیاز بیگ نیاز بیگ علیہ چپ کر ونجن نا زاکرانو گھار در آئی بولو ہیں یہ تا جنت منائی بیٹھے
بڑے سمجھدار بندے معرفت والے بندے تانوں سن سن انشاءاللہ تو سمہارا پے ہاں جی بارے کیا بات ہے فرد ثانی تے پوری توجہ علی کی محبت جنت نہ جائے علی کی محبت کی توہین ہے یہ علی کے فضائل جو سن کر نہ بولے تو ماں کی شرافت کی توہین ہے شیر پڑھ سا بھائی شبیع الحسن تاری جات کی وکالت کھڑا کر دوں مولا زندگی کرے مولا انہاں دا سایہ تہاڈے تے کہہ رہا امام شان بچیاں نال آباد رکھے مولا انہاں دی زندگی کرے بانی مجلس مولا رزق مال اضافہ کرے ایک شعر پڑھدا اچھا جی میں بابے ہوری سن دے پے نہیں تو سنو تو میں اگلی مجلس چھوڑ دیسا بسم اللہ ذاکری سونا نہ لے علی مولا دی آمد تو پہلے شبیع الحسن کعبہ بت خانہ علی مولا دی آمد نال کعبہ بنیا قبلہ جلے حاجی بیٹھو گواہی دیوے میں بھی ہو آیا مولا سارے نو حاجی کراوے جتنے آئے بیٹھے مولا سارے نو زواری کراوے کچھ بندے آمین نہیں آکی میں تواڈے واسطے دعا منگی آئی مولا حاجی کراوے زواری کراوے تسا آمین نہیں آکی میری دعا ہی نہیں ویشو زواری تے لیکن تھوڑا جہا تانوں بارڈر تے رکنا پوسی آمین ہی آکھو بولو اسے اکٹھے وی سائیں علی مولا دی آمد تو پہلے کعبہ بت خانہ علی مولا دی آمد نال تنویر عباس کعبہ بنے ہیں قبلہ ہن ہر آمن والے حاجی نال اللہ دا گھر ایک گل کردا بلکہ اللہ دا گھر کعبہ ہر حاجی نو پیغام دیندا پیغام کیڑا علی اکمل کیا ہے تو کعبہ شبی کو یہی کہتا ہے علی بل خدا کی عبادت نہ کرنا خدا کی عبادت کی توہین یو واہ بھائی واہ شوکت بھائی بسم اللہ کر شہادت دے دو جملے پہ پڑھدا جیڈا سونا اتنا اوکھا پالیا ہے علی دی دھی آلیا بی بی دے مصائب خان بیٹھے ہو شبیع الحسن امیر عباس جیڈا اوکھا پالیا ہے علی اتنا اوکھا ٹوریا ہے حسین حوصلے نال وین سننا ہے دعا منگو شلا کہ ماں پیو دا کوارا پتر نہ مرے
پتر جوانی پچھڑ دے او میرے ماں پیو منہ ڈڑے تھے میرا جوان پتر سونی جوانی چڑھے او شیر پیشی دیا خوشیاں دیکھ سو ہر ماں پیو دی بابا جی حسرت ہوندی ہے نا تمہیں پتر جوان اے اوندی موت تے تھی خرچ وندا اے اوندی شادی دا سا ماتم ماتم اے اکبر دے اوندی موت تے تھی خرچ وندا اے اوندی شادی دا جوانیاں نصیب ہوندے قوم نو ایک درد اے اے ساڈے بچے دیکھو نا چھوٹے چھوٹے بچے ماتم کر کے بیٹھے روندے درد کیڑا ودا رواندا اے او جدا پھل برسی وچ ہاتھ پایا تھائے کول مرشل حیران اے او جند پیو کو ملکل موت آکھے تے پتر جا بہو اے اکبر اے اکبر اے تا کربلا بن گیا نہ کر سکسے نے برداشت مصائب جی بھائی جی بابا جی اے حسین دا کم ہا 57 سال دا ضعیف امام 18 سال دے کڑیل جوان دی لاش ان چاہیے اندر رو رو کے آدھا میرے نال بولے دا جلو او مڈا ہاں اللہ دا شبیع الحسن بڑا قیمتی ذاکر ہے حاجی ناصر عباس نو تک مولا اس نے صحت دے مصاحب ایک دعا منگیا کرو یار مولا اس نے صحت دے وہ جملہ جدہ یہ شہزاد پاک دی شہادت پڑھتا نا یہ وین پڑھتا ہے اکبر دی داڑی چم کے حسین آ گئے اکبر آج تیرے بچڑے ہوئے نا جوانیاں نصیب انہیں آدن وین بس سنا جن شبیع الحسن پوتر دی داڑی چمکے حسین آدھا تیرے بچڑے ہوئے نا او مچا کے کھڑا میں ہاتھ بدی کھڑا ناراض نہ ہویا ہے تنویر عباس ایک وین دی اجازت دے شفقت بھائی دروازے تے حسین پہنچائے اکبر دا سر موڑے تو تلے لہن لگی ہے اکھا بند ہون لگی گرم ریت تے جوان پتر نو سمایس خیمے دے پاسے منہ کر کے آدھا میریاں تسیاں بھینا ہر بی بی نہیں آئی جی جھک دو پانیاں نے بابا جی آخری وین دے پڑھدا پتھر نہ ماتم کیتا بی بی نے حسین
کیا دینا مفضا ہر بی بی مستور ہر مستور موجود ہے لیکن اکبر دی سکی ماں لیلہ نظر نہیں پیا دی فضا ٹریے جناب لیلہ خیمے جات ودی مرے دی فضا دی شینہ جس وقت دی اکبر نو برچی لگیے میں نو خیمے دا دروازہ نہیں پہ لگ دا میرا بازو پکڑ کے اکبر دی لاش دے گھر جی بھائی جار جدا اکبر دی ماں اکبر دی لاش دے آئیے ایج ہاتھ بدل بی بی اللہ دے نات ایک میری ہر بی بی کانڈ کار بجے ہر بی بی کانڈ کی تیے رو کیا دی اکبر دا بابا جے کر نراز رو شبیر کانڈ کی تیئے اکبر دی ساتھی دا خون لائے کے سار دے والا تے ملنا شروع کیتا ہے زمین کربلا زلزلہ ہے آرشال گیا ہے آواز ہے جبریل جلدی وان او میرے عاشق حسین نو آنکھ جلدی کرے لیلہ نو اکبر دی لاش تو جدا کرے او میرے نبی روند پہن عرش زمین تے آویسی حسین آدھے لیلہ کیا پہ کر دیئے بی بی آ دیئے میڈی منت آئی پیو اکبر دا او جدا اکبر کو پرنیشا او انہا سار دے چٹیاں والا تے ایک وار میں مہدی آئے اکبر ماتم کرو آئے اکبر جی بابا جی بابا جی جوانو بی بی آدھی ہیں او میڈی منت آئی پیو اکبر دا جدا اکبر کو پرنیشا او انہا سار دے چٹیاں والا تے ایک وار میں مہدی اگلی سطر پڑا جوانو دسو برداشت کر سو بی بی آدھی ہیں او میڈیا کل امیدان تھی ختم گیا اور میں کہہ کو پرنیشا او یہ خون دے بھرے والوں سے نتیڑی امڑی کون آقسا اکبر نو برچی لگ گئی ہے او اکبر شیر کوئی نہیں تشریف رکھو مومنین حضرات ہن تھوڑے سامنے شہزادہ علی اکبر بادشاہ دا دکھ پڑ گیا ہے لیکن رب دی قسم حسین دا پتر سونا میں بھوں گا کیونکہ سیدزادے دی تشریف آوری تو پہلو میرا دل بنیا ہے ایک جملہ میں سنا دے ہوں سید سجاد تو کہیں پوچھیا مولا مولا بیتا حسین دے سجن ٹورے آئے علی اکبر دا ستر ویدا کیوں کیتا حسین رب دی قسم سید سجاد دی رات ودھی آئی رو کے اکبر دا بھرا دا میرا بابا جان دا جو میرے سجاد دی نسل چلا کوسن میرا اکبر کوارا مری ون اللہ بچڑائے اور علی اکبر بادشاہ دی پاک اما تھوڑے حق کئی دعا کرے سی ان تھوڑے سامنے ذاکر اہل بیت سید شبیع الحسن شمسی صاحب فیصلہ با جڑا لے تو خطاب کرسن اور بڑا سونا پڑھ دن مومنی نگت التماس ایک تشریف رکھو سید شبیع الحسن شمسی صاحب آپ فیصلہ با جڑا والے تو خطاب کرسن